ایہہ جی، ایہہ باتھ روم جان لگے نیں محترم، تے ایہناں نے کجھ ارشاد فرمایا۔ باتھ روم دا بوہا کھول کے کہندے نیں، اچھا کی جناب؟ میں کہیا جڈی ایہناں دی لیٹرین اے، اینا مراسیاں دی بیٹھک ہوئی۔ ایہنوں آ لین دے، ایہنوں نال بہا کے جگتاں مارنا۔ رانا صاحب۔ جی، جی۔ تسیں اوہناں دی گل سنی اے؟ ہاں جی، ہاں جی۔ ایہناں نے آکھیا جی، جڈی ایہہ بیٹھک ہوندی اے، باتھ روم بنیا نا، ایڈی مراسیاں دی بیٹھک ہوندی اے۔ نہیں، تے اچھا۔ ایہناں دی بھتیجی نوں سٹ وج گئی، اوہدی لت پاڑ گئی واہوا ہاری۔ اللہ معاف کرے۔ تے اچھا۔ اوہ جناب، اوہ ڈاکٹر نے آکھیا ایہنوں ٹانکے لگن، کہندا بچی چھوٹی اے، پیکو کر دیو۔ اچھا، پریشانی دے عالم چ وی جگتاں وج رہیاں۔ پریشانی دے عالم چ ایہناں جگتاں لیندیاں، کھاندے جگتاں، اٹھدے جگتاں، سوندے جگتاں، بہندے جگتاں۔ ایہہ واش روم چ جان تے جگتاں، ہانڈی نوں تڑکا لگے تے جگتاں۔ جگتاں توں بغیر تے ایہناں دا گزارا ای نہیں جناب۔ نہیں، کیسی بات اے، کہندا ایڈی تے مراسیاں دی بیٹھک، کہ مراسی نے سر پاڑ دینا ایہدا۔ بڑی نرالی قوم اے، خود مراسی نیں۔ ایہہ خود مولا خوش رکھے ایہناں نوں، خود مراسی نیں۔ نہیں، نہیں یار۔ جینوئن گل جی۔ اچھا۔ اللہ خیر رکھے۔ باہر آؤن لگے نیں، ایہہ گوہیا کر کے آؤن لگے، ذرا ایہناں تے کیمرا ماریا جی۔ ایہہ جنا ایہہ کھاندے نیں، گھر گھر کھاندے نیں تے گھر گھر گند وی پاندے نیں۔ ایہہ ویکھو ذرا، باہر بوہا کھلن لگا۔ ایہہ کھول لیا جے بوہا جناب۔ اوہ ویکھو، ایہہ صابن ایہنے جیب چ پا لینی، بڑی چور قوم۔ نہیں، صابن نہیں جیب چ پاندا۔ نہیں، نہیں، ایہنے پا لینی۔ پا لیندا جی۔ ایدھر رانا صاحب تے کیمرا مارو ذرا ایہناں نوں، ایدھر آ، ایہناں دے بڑے قریبی دوست نیں ایہہ۔ ذرا ایہناں تے کیمرا ماریا جائے۔ رانا صاحب دی گل سنی؟ ہاں جی۔ کی فرما رہے نیں؟ اوئے بھائی، تہانوں کی پتا ہوئے ایہناں دا؟ ہاں۔ ایہناں دے جیہڑا ٹبر اے نا، اوہ سارا انج دا ای جے۔ اچھا۔ ایہہ سارے پڑھے لکھے جے۔ اچھا۔ ہاں جی، ایہدا اک چاچا وکیل سی، اوہدے منڈے نے کر لئی چوری۔ اوہ تھانے ٹر گئے۔ ہن اوہ پڑھیا لکھیا سی۔ اچھا۔ ہن اوہ پڑھے لکھے انداز چ جگت مار رہیا، بیٹا، آپ ادھر مینگو لینے گئے تھے؟ واقعی؟ ہاں جی۔ یار، کمال۔ ایہدا چاچا انج دا ای جے۔ ایہہ میں تہانوں دس دیاں کہ ایہناں نے تے گھر پریشر ککر نہیں جے رکھیا۔ کیوں؟ اوہ آہندا ساڈے گھر نونہاں دھیاں نیں، سیٹیاں ماردا۔ کوئی شرم کرو یار، کوئی شرم کرو۔ رانا، توں تاں اخیر کری۔ نہیں، صحیح گل جے۔ اوہ ویکھو اندر کی کرن ڈیا جے۔ او مراسیا۔ ہیلو۔ خاقان اعظم، او تیرا دور دور تک کوئی تعلق نہیں۔ اوئے آ جا باہر۔ پانی ٹھنڈا اے ویسے۔ پانی لو، ہاں، ایہہ تے سردیاں چ اپنے گھر دی کنڈی نہیں لاندے۔ کیوں؟ ٹھنڈی اے، کھولنی پے جائے گی۔ ایہہ پچھے بارشاں نہیں ہوئیاں؟ ایہہ پچھے بار صاحب۔ اچھا، بارشاں ہوئیاں۔ ایہہ پچھے بارشاں نہیں ہوئیاں؟ ہاں۔ ایہہ سارے اندر رضائیاں لے کے ستے ہن۔ تے ایہناں دے گھر پروہنا آ گیا سی۔ اوہنے کہیا، بھائی کنڈی ٹھنڈی اے، اتوں گیٹ ٹپ کے آ جا۔ نہیں، ایہہ جھوٹ اے، ایہہ تے جگت سنائی اے، جگت بڑی مشہور اے۔ یقین کرو، اوہ ویکھو، اوہ ویکھو، نکلن دا انداز ویکھیا جو۔ انج جیویں اندروں بڑا کاروبار کر کے نکلیا۔ ویکھو تے سہی، اودھر دے اتے، اودھر ماریا جے مار۔ ایہہ گوہیا۔ آہندا دادے نوں چونچ سٹ چھڈ، میں کہیا ایہہ کی؟ آہندا دادا گیری۔ ماشاءاللہ، ایہدی رنگت تے صورت تے نہ جاؤ، ایڈا قسمت والا، روڑی توں وی صاف جوس لبھ جاندا جی۔ ایہہ ذرا کرسیاں نیڑے نیڑے کرو نا ذرا۔ بھائی نا مڑ جاؤ۔ اچھا جی، ایہہ جناب ایس ٹائم ماشاءاللہ ایہناں نے تن پیزے کھادے نیں۔ ہاں۔ تے 1.5 لیٹر ایہناں نے بوتل پیتی اے تے ایہناں دا ڈھڈ ہن بھریا لگدا، ہن ایہناں نوں گلاں آؤن لگ پئیاں۔ ایہہ وچارا پولیس دے ڈھاہے چڑھ گیا، ایہنوں پنج ست واری نا ایہنوں عدالت تے جانا پے گیا۔ اچھا۔ اوہ جج نے ایہنوں آکھیا، یار تینوں شرم نہیں آندی؟ توں روز آ جانا ایں، ہر دوجے تیجے توں عدالتے وڑ جانا۔ کہندا، لے، میرے تے توں شرم مینوں آؤنی، تیرے تے شرم مک ای گئی اے۔ کہندا، اوہ کیوں؟ کہندا، توں روز آؤنا۔ یار، او تسیں ججاں نوں وی نہیں معاف کردے۔ اسیں آپ جج ہونے آں۔ ایہہ بڑے وڈے جج نیں جی۔ ریشیاں the definite تسیں کڈھ کے پچھو، جج اکھواندے نیں، جج۔ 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 جنج، جنج۔ بیسیکلی ایہہ جج نہیں، جنج نیں۔ جنج، جنج۔ ایہہ تھیلے والا وی ایہناں دے نال ہوندا اے، اوہ اج نہیں اے۔ اوہ کتھے جے؟ کون؟ جیہڑا اتوں پھڑدا۔ ایہہ اتوں میلسیاں نہیں پھڑدا۔ نہیں، اج اسیں سیاسی کم آئے آں۔ جی، جی۔ بڑی سیاست کیتی ایہناں نے۔ ویکھو نا، اسیں ایہناں نے اینی کو سیاست کھلاری اے محلے، تہانوں میں کی دساں۔ اک دن ایہناں دے وڈے بھائی جا رہے آ، مگر سیاست ساری کھلاری جا رہے۔ اچھا۔ ایہہ کی گل اے، تہاڈے تے ہیوی ہو گئے نیں رانے؟ میں ہولا ہو کے آ گیا۔ یقین کرو، اوہ جیہڑے تن پیزے کھادے، اوہنوں تاں اب مک گیا۔ اچھا۔ ہن اگوں نواں ہوئے گا۔ ماشاءاللہ، جنج دا تہاڈا جثہ اے، جنج دی کریلے گوشت، کیا کہنے۔ جنج دی تہاڈی رنگت اے، تسیں انساناں دے واش روم چ نہ جایا کرو۔ ایہہ کتھے جانا؟ تہاڈے والے پاسے۔ نہ، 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 تسی اوپن ایئر چ جایا کرو، تسی گوہا کرنا اوتھے۔ ڈنگر جیہڑے گوہا کردے۔ باقی میں ایہناں دی میں واش روم تے حیران ہاں۔ جی، جی۔ ایہناں لیٹرین دی منجیاں ڈاہ، جنی لیٹرین اے، مینوں تاں سمجھ نہیں آؤندی کتھے بہواں۔ یقین کرو، مراثی لے لو، حاطے دا مکان تے زیادہ واش روم بنائے گا۔ اچھا۔ ایہناں کو نہیں اک ہی بنائے گا، اوہ ہر کمرے نال اٹیچ باتھ روم۔ تے وی کمرے نال اٹیچ رہنا۔ چار کمرے تے چھ واش روم ہوندے نیں اکثر ایہناں دے گھراں چ۔ کیوں؟ اوہدی وجہ؟ ستھرا کھاندے نیں۔ بوٹی دے شوقین۔ ویکھو جی، جنج منگنا کیہڑا اوکھی اے۔ نہیں، بہت۔ جنج منگ کے فیر ستھرا ہی کھانا پیندا۔ کی خیال؟ ایہہ ایہناں نوں کوئی اک ادھی جگت لاؤ نا، تہاڈے سر تے چڑھے۔ کاہدا جنج؟ ایہناں دا سر کیویں، منہ کیویں ہو، دسو نا ایہناں نوں۔ دسو ذرا، میرا منہ کیویں، سر کیویں؟ جیویں فٹ اے منہ۔ ایہناں نے نواں نواں موبائل لیا تے I D بنا لئی فیس بک دی، تے پہلا ہی میسج آ گیا، "تیرے فیس تے وی لعنت، تیری بک تے وی۔" اوہ میں ایسے دکھوں بند کر چھڈیا۔ ایہہ بھائی، ایہہ تہانوں پتہ اے، بسنت وی بڑے شوق نال مناؤندے ہن۔ اچھا۔ ایہناں نے اک بسنت تے نا گڈیاں والے قمیضاں سوا لئیاں۔ اچھا۔ اوہ پورا محلہ گاٹیاں پاندا پھرے۔ ایہدا بھرا ایدھروں زخمی۔ ایہہ جیہڑی نا، میں تہانوں، مراسیاں دی قوم اے نا، بڑی نفیس قوم اے۔ بسنت دے دور سن تے ایہدا ابو تے بھائی دوویں نا چھت تے چڑھے نیں۔ تے موڈھیاں والے گڈے ہوندے ہن، اوہ موڈھیاں والا گڈا آ کے ایہناں دی چھت تے ڈگ پیا تے ایہناں اگلے دن چڑھایا نہیں۔ پیو پتر بہہ کے اوہنوں کٹن ڈئے نیں۔ کہندا، "ارے کنی کو دور اڈ گیا۔" اے ظالمو، اے ظالمو، ظالمو۔ ایہہ تے بھائی ساڈے چ اچھا، کی فرما رہے سی تسی؟ ساڈے چیئرمین نے۔ ساڈا تسی کی فرما رہے؟ ساڈا پھپھڑ سی بھائی، اوہ الیکشناں تے کھلوتا۔ اچھا۔ جت گیا، چیئرمین ہو گیا۔ ہاں، ہاں۔ تے 2 دن بعد فوت ہو گیا۔ خوشی نال ہی، کیوں مراسیاں چ چیئرمین۔ یقین کرو، میرا پھپھڑ چیئرمین سی سیٹلائٹ ٹاؤن۔ یار، اخیر ہی ہو گیا۔ ایہہ سچی گل اے؟ بھائی، سچی مچی، الیکشن جتن توں 2 دن بعد ہی فوت ہو گیا۔ بھائی، خوشی نال ہی۔ ہاں، لوکی مٹھیائی لیاؤن دی بجائے بھائی، فروٹ چکی لیاؤن، کل سن۔ بڑی نفیس قوم جے، یقین کرو۔ ایہہ تے ناں دے، ایہہ تے ناں دے۔ حقیقت اے، ایڈی نفیس قوم اے، ایہہ کریلے گوشت پکان نا، ساری رات ڈھولکی رکھ لیندے نیں۔ کیوں؟ ڈھولکی خوشی نال ہی۔ ایہہ تے بھاجی، ایہہ ناں دے رانے جے۔ ہاں۔ ایہناں دا پڑدادا ڈھولکیاں اگاندا سی۔ ایہناں دی واہی بیجی نہیں اے، اوہ تے ایتھے آ کے نا داتا لیاوے۔ پچھوں منگدے آ۔ چھیڑو، ہور چھیڑو۔ چھیڑو ہور ایہنوں۔ ناں دے رانے نیں، پچھوں اک کچھ نہیں سی۔ لو جی، چھیڑو ہور اوہنوں۔ آ بھائی، ایہدی جنجاں منگدے ہن۔ نہیں، نہیں، چھیڑو ہور اوہنوں۔ میں دسیا تے ہے۔ تے اوہ جدوں جنج جُنج منگ لیندے نیں نا، بعد روٹی وی منگدے، "وے باؤ، وے باؤ، اک بوٹی تے پا۔" اوہ ویاہ والا کی کہندا، "چل، کنات دے مگر ہو۔" مراسیاں نے نا پورا سال ستھرا کھانا ہوندا اے۔ بس آہ اک گل سنا دیو، فیر میں ویڈیو بند کر دیاں گا۔ ایسے آس اتے ہی کھاندے نیں کہ ربیع الاول توں بعد، محرم صفر توں بعد ویاہ شیاہ ہوندے نیں۔ پورا سال ایہناں لوکاں نے دار کھانا۔ اچھا، تہانوں اک گل دساں، ایہہ 2 مہینے صرف گھروں کھاندے جے۔ کیہڑا؟ محرم تے صفر۔ باقی؟ باقی لوکاں کولوں۔ لو جی، کوئی آخری گل سناؤ، ویڈیو بند کریے۔ کر دیو بند۔ اج رانے ہے جی۔